زالة ختم السخن اسمي قيدي يا خالق كبر داخلك آمين.
اپنے حبیب صلی اللہ علیہ والہ وسلم کا صدقہ کرم آمین اللہ صاحب دی جان جانم تو آمین رگی اسدین دے اسد شریران دے شر منافقین دی منافقت ساحرا دے سر اور ہر قسم دی بری نظر تو مار آمین سبحان صاحب دی حفاظت آمین عیدگاہ دی حفاظت آمین عیدگاہ دی جسمانی اولاد دی حفاظت آمین عیدگاہ دی روحانی اولاد دی حفاظت آمین عیدگاہ دی روحانی اولاد دی شوکت صاحب انتہائی خوبصورت روحانی اولاد چون اے کریم انہاں دی طرفوں اس جو انہاں نے اپنی محبت دا اظہار پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال کر دیا اس خوبصورت محفل میلاد پاک دا انعقاد کیتا اے کریم انہاں دی محبت کی اپنے حضور قبول فرما آمین اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے انہاں کی اجر عظیم دے نال آمین انہاں دے مقدر کی جگہ آمین انہاں دے مقدر کی سجا لو آمین اے کریم کرم فرما احسان فرما اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے اپنی رحمتاں دے تمام دروازے اسا سارے دے اوپر آمین ہر خیر دے نال اسا سب کی نواز آمین ہر شر تو اسا سب کی بچا آمین اے کریم اپنے حبیب صلی اللہ علیہ والہ وسلم دے صدقے کرم فرما احسان فرما آمین پیر صاحب دی ممانی دا اج برسی ہے اے کریم انہاں دے تمام صغیرہ و کبیرہ گناہ معاف فرما آمین اگے دیا تمام منازل آسان فرما آمین جنت الفردوس وچ اعلی مقام عطا آمین اے کریم کرم فرما اسا سب کی ایمان دی سلامتی عطا آمین ایمان والی زندگی اور ایمان والی موت عطا آمین اے کریم جتنے حاضر ہیں سب تے اپنے فضل و کرم دی بارش آمین دین اور دنیا اچ کامیابی عطا آمین اے کریم اپنے کرم دی کسے کی محروم مت آمین اے کریم خاص طور تے پاکستان دی جہار جانب دی حفاظت آمین عالم اسلام دی حفاظت آمین اے کریم اپنی کل مخلوق دی خیر فرما آمین سب دا تعلق مدینہ پاک نال جوڑ دے آمین سب کی مدینہ مدینہ پاک دی حاضری نصیب آمین اے کریم جس خوبصورتی دے نال قبلہ صاحب عقائد دے والے نال گفتگو فرما رہے سن اے کریم اور سب کی انتہائی خوش عقیدہ رکھ آمین مسئلہ کے حقا دے اتے مضبوطی دے نال قائم و دائم رکھ آمین اللہم عز الاسلام و المسلم آمین اللہم انت حافظ و انت ناصر و آمین انت حادی و انت راشد و آمین انت دلیل و انت ولی و آمین فرحم علینا ولا تعذبنا بذنوبنا آمین ولا تبتلینا بذنوبنا آمین ولا تسلط علینا الظالمین بذنوبنا آمین وکفر عنا کمیٹی اور مسجد آزاد کمیٹی دے صدر اے کریم انہ سب دیاں صدقہ قبول فرما آمین تیرا رحمت اور برکتاں دے نال آمین آمین صلی اللہ تعالی علی خیر خلقی و نور عرشی محمد آمین آمین